اکھیں ویکھیے بخت دے گلشن تے رہی ثمر عجیب بہار اے۔ درباریاں نال خدا دیا بندیا رے بھریا اے دربار اے۔ ہا بلوچو تے مڑ بݨی آئی اوکھ، تاں حق نہ بݨدا سر سجݨ چھڑیندے وار اے۔ پر ثمر افسوس پرندیاں وانگوں گئے لوگ۔ بسم اللہ جی۔ گئے لوگ اڈاریاں مار۔ نور حسین اگلی گل سمجھے، آہندا جیڈا، جی جی بالکل تابعدار سائیں، سارے بھراواں دی فرمائشاں، انہاں 2-4 منٹ توں بعد۔ آہندا جیڈا بدلے موسم کدی نہیں بدلے کجھ بندیاں دے معمول۔ جاگ کے سنے بھئی جیہڑے بندے سمجھ سکدے نیں۔ آہندے جیڈا بدلے موسم کدی نہیں بدلے کجھ بندیاں دے معمول۔ تے رخ جدن ہوا دا ذری اک پرتے کئی ویندن بدل اصول۔ رخ جدن، ناسک صاحب، رخ جدن ہوا دا ذری اک پرتے کئی ویندن بدل، مظہر مصیبتی صاحب، کئی ویندن بدل اصول۔ ہن ہک بندے دے اصول ویکھنے نیں۔ آہندا اے او وی ہک انسان ہے، اے سمجھی بیٹھا ہے زر مال نوں پیر دی دھول اے، تے بیٹھا آہدا ہے ذلت دی زندگی نالوں مینوں عزت دی موت قبول۔ تہاڈی زندگی ہو۔ بہت شکریہ ظفر اطلس۔ تہاڈی حیاتی ہووے بھائی۔ راضی ہاں بھائی۔ خان احسان۔ تیرے رنگاں مرض لبھڑائی۔ نہ، میں کیوں نہیں بھئی، ناں تے تاں پابندی جو ہے جی۔ اسی کیوں ناں لئیے جس ویلے او اگلے بھائی ناں لین نہیں دیندے؟ جیڈا بدلے موسم اے کدی نہیں بدلے کجھ بندیاں دے معمول۔ جیڈے ہی بدلے موسم کدی نہیں بدلے اے کجھ بندیاں دے معمول۔ تے رخ جدن ہوا دا ذری اک پرتے کئی ویندن بدل اصول۔ او وی ہک انسان ہے، او آکھنا ناں نہیں لینا، او وی ہک انسان ہے۔ اے سمجھی بیٹھا ہے زر مال نوں پیر دی دھول اے۔ او بیٹھا آہدے ذلت دی زندگی نالوں مینوں عزت دی موت قبول۔ ناں لے چا بھلا۔ زندہ باد۔ بھائی جان، بندے راٹھ جہان توں مک نہیں گئے۔ اے مک نہیں گئے، اے کون آہدا ہے پے گیا کال اے؟ بندے راٹھ جہان توں مک نہیں گئے، کون آہدا ہے پے گیا کال اے؟ بھائی جان، اجے کئی دے سر تے وسدی پئی اے تے اجے لبھ پمدن لجپال اے۔ ہاں، اجے کئی دے سر تے وسدی پئی اے نواز خان، اجے کئی دے سر تے وسدی پئی اے تے اجے لبھ پمدن لجپال اے۔ لیکن آہندا لبھ پمدن، لیکن ڈھونڈن دا فرق اے۔ ڈھونڈنا کیویں ہوندے نے؟ آہندے چھاݨن آلے نیت دی چھاننی چوں جداں چھاݨن صدق دے نال۔ چھاݨن آلے نیت دی چھاننی چوں جداں چھاݨن صدق دے نال، تاں اس دور اچ ثمر صرافہ نوں لبھ پوندا ہے کد لال۔ اس دور اچ ثمر صرافہ نوں لبھ پوندا ہے کد لال۔ قبلہ استاد محترم عبداللطیف شیدائی صاحب، اساں اپنے ذان دا دشمناں نوں کدی کیتا ہی نہیں اظہار۔ آہندے اسی او قوم آں، اسی او قوم آں جو اساں اپنے زان دا، زبا خان میرے ول ویکھیں، اساں اپنے، ہر بندے گل نہیں سمجھ سکنی، جیہڑے بندے نوں سمجھ آ جاوے تے او چپ رہے، دکھ رہسی۔ آہندا ہے، اساں اپنے زان دا دشمناں نوں کدی کیتا ہی نہیں اظہار۔ اوئے اساں درد کسے دا جاتا ہی کدی نہیں تے نہ ثمر ونڈایا ہے بھار۔ اور سدا راہندی ہے، گل تے توجہ کریں، آہندا ہے، سدا راہندی ہے اپنے روجھیاں وچ او میری بھولی جئی سرکار اے۔ اتھے کوئی بھاویں ڈاکٹر عافیہ نوں رکھے قید یا چھوڑے مار۔ بسم اللہ۔ تیری زندگی ہووے خان نور خان۔ بہت شکریہ جی محمد رمضان باسط صاحب، اطلس صاحب، مہر شریف صاحب، سارے بھرا۔ اساں اپنے زان دا دشمناں نوں تو کدی کیتا ہی نہیں اظہار۔ اساں درد کسے دا جاتا ہی کدی نہیں تے نہ ثمر ونڈایا ہے بھار۔ سدا راہندی ہے اپنے روجھیاں وچ اے میری بھولی جئی سرکار اے، اتھے کوئی بھاویں ڈاکٹر عافیہ نوں رکھے قید یا چھوڑے مار۔